ستان دیے رلا دین دیے عزیزان دی جدائی سننا ماں باپ تا پھر بڑیاں عظیم ہستیاں حکم ہے اس لیے عرض کر رہی ہوں حضرت یوسف علیہ السلام نو جدوں بھائیاں نے کنان دے کنویں تو 18 درہماں دے وچ بیچ دیتا کتاب دا نام داستان یوسف 40 سال پرانی چھپی کتاب میرے کل موجود ہے لکھن والا مولانا اسحاق دوسری جماعت دا عالم لکھ دے وچ عقیدے تیرے دی ترجمانی ہو جائے گی جدوں 18 درہماں دے اندر یوسف علیہ السلام نو بیچ دیتا ہے ادھر حضرت یوسف علیہ السلام نو خریدن والے بندے دا نام مالک ابن زغر سی انہیں خریدیا کنان دے کنویں تو خرید کے مصر دے بازار دے اندر لے گیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو پہلے دن زیارت کرائی ایک اشرفی ٹکٹ لگی روڑا پہ گیا مصر دے اندر کہ بڑا ہی سونا بچہ آیا ہے رش لگی ہے 6 لاکھ اشرفی کٹھی ہوئی دوجہ دن زیارت کروائی 12 لاکھ اشرفی ٹوٹل زیارت دی دوہاں دنوں دے اندر 18 لاکھ اشرفی کٹھی ہو گئی ہن تیسرا دن آ گئی ہے بازار مصر ہے ایک کرسی رکھ کے اتے یوسف علیہ السلام نو بٹھا دیتا ہے بولی لگنی والی سی اللہ دے نبی یوسف علیہ السلام دی خلق خدا دا ہجوم ہے راشی رش ہے حد نگاہ تک مجمع یوسف علیہ السلام دی توجہ اپنے باپ یعقوب علیہ السلام وال چلے گئی باپ دی یاد آ گئی چنگیاں اولاداں ماں باپ نو نہیں بھول دیاں جتھے بھی پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان چنگیاں اولاداں اے ہوئی سمجھ دیاں نے کہ مینوں اللہ نے دولت دیتی ہے دولت دین والی ذات رب دی ہے لیکن صدقہ ماں تے باپ دیاں دعاواں دے چنگیاں اولاداں اے ہوئی سمجھ دیاں مینوں اللہ نے عہدہ دیتا ہے دین والی ذات رب دی ہے لیکن ماں باپ دیاں دعاواں دی برکت ہے چنگیاں اولاداں نہیں بھول دیاں جس بھی مقام تے پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان اپنی ماں باپ نو کدی بھی نہیں بھول دیاں حضرت یوسف علیہ السلام باپ دی یاد آ گئی توجہ باپ ہو گئی ہے تے اکھاں بھریاں ہوئیاں عزیز مصر وزیر اعظم بھی خریداراں دے اندر آ کے کھڑا ہے وزیر اعظم بھی خریدن لئی آ گئے ہن جنوں خریدن لئی وزیر اعظم آ جائے اوتھے رش کنا ہوئے گا حساب ہی نہیں مجمع دا یوسف علیہ السلام نے مالک ابن زغر نو اشارہ کیتا جنہیں آپ نو 18 درہماں دے وچوں آپ نو خریدیا سی مالک قریب آیا فرمایا مالک ابن زغر میری کارزو ہے کہندا حکم کر تو میں نے نشان نہیں لگدا فرشتہ لگنا ہے تینوں میں 18 درہماں خریدیا سی 18 لاکھ اشرفی تیری زیارت دی کٹھی ہو گئی ہے اجے تیرا مول لگنا باقی ہے فرمایا مالک ابن زغر کنان دے کنویں تو لے کے مصر دے بازار تک میں کوئی اپنی فرمائش تا نہیں تیرے اگے رکھی کہن لگیا بالکل نہیں حکم کر فرمایا میرے دل دی کارزو ہے کوئی لمبی چوڑی خواہش نہیں ہے بس ایک کارزو ہے ہنیں جدوں تو میری بولی لانی ہے اس بازار دے اندر جدوں تو مینوں بیچنا ہے میرا نام جدوں لینا ہے میرا کلے دا نام نہ لئی میرا نام میرے باپ دے نام نال جوڑ کے لئی میں اس بازار دے اندر اپنے کلنا دے نال اپنے باپ دا نام سننا چاہنا میں تنوں اپنے کچھ بزرگاں دے نام دسنا میرا شجرہ انجائی پڑ دئی اے فطرتی طور تے ماں باپ دی محبت ہے پردیس ہے دوجہ ملک ہے اپنے ملک دی گل ہو روندی ہے پردیس دے تکھوی ڈاڈے ہوندے سلطان العارفین فرمان دل شاءاللہ کوئی پردے شلتھی وے تے کاکھ جلاں تو بارے تاڑی مار اڑانا باگو تاڑی مار اڑانا باگو اسی آپ ہی اٹھیں
ہارے پردیس ہے تے باپ دی یاد آئی ہوئی ہے فرمایا میرا نام کلیاں نہیں لینا میرے بزرگان دے نام نال جوڑ کے لئی پردیس ہوئے تے کوئی بندہ کسی نو دے باپ دے نام تو پکار لوے بندہ دا رائی دیکھ دا رہن دے کہ میرے والد نو جانن نال ہے اے میرے بزرگان دا نام جان دے مالک ابن زغر کہندا ہے حکم کر دس اے کیڑی وڈی خواہش ہے مسئلہ ہی کوئی نہیں میں حاضر ہوں تو اپنے بزرگان دا نام دس فرمایا میرا نام یوسف ہے میرے باپ دا نام یعقوب ہے میرے دادے دا نام اسحاق ہے میرے پردادے دا نام ابراہیم ہے یہ ڈائریکٹ نبیان دا شجرہ ہے یوسف علیہ السلام دے والد یعقوب علیہ السلام بھی نبی یعقوب علیہ السلام دے والد اسحاق علیہ السلام بھی نبی حضرت اسحاق نبی دے والد ابراہیم جد الانبیاء خلیل اللہ علیہ السلام نے اللہ دی کائنات اندر تیرے تے میرے نبی تو بعد سب تو اعلیٰ مرتبہ جس نبی دے وہ اللہ دے خلیل پیغمبر دا مرتبہ ہے فرمایا میرا نام یوسف ہے میں ابن یعقوب او ابن اسحاق لیں او ابن ابراہیم لیں جدو نبیان دا نام مالک ابن زغر نے سنیا اے مالک نبیان دے متعلق علم رکھ دا سی زمین تے بہ گیا ہاتھ بن کے کہندا ذرا دوبارہ نام لے جڑے نام پیا لے لے فرمایا میں یوسف ابن یعقوب او یعقوب ابن اسحاق لے اسحاق ابن ابراہیم لے کہندا ٹھہر جاؤ یعقوب اللہ دے نبی دا پتر ہے فرمایا ہاں میں اللہ دے نبی یعقوب دا پتر ہے اسحاق نبی دا پتر ہے جی میں اسحاق نبی دا پتر ہوں ابراہیم نبی دا پتر ہے جی میں ابراہیم نبی دا پتر ہوں رو کے کہنا میں نو معاف کر دے پہلے کیوں نہیں دسیا تو نبیان دی اولاد ہے تینوں میں بازار مصر دی اندر نہ لے کے آندا ویچن لی اس بازار دی اندر نہ لے کے آندا پہلے دس دیندا تینوں میں یعقوب نبی دے کول لے کے جاندا تیرے باپ دے کول لے کے جاندا یوسف علیہ السلام نے فرمایا او مالک ابن زغر اے تیرے واس اندر نہیں کہ تو سانو ویچن تو روک لوے اے اللہ دا نظام ہے اے رب دا نظام ہے اے قانون قدرت ہے ورنہ نبیان دیاں اولاداں بازاراں دی اندر وک دیاں نہیں نبیان دیاں اولاداں دیاں بولیاں نہیں لگ دیاں اے تا امتحان ہے اسی مالک دی رضا تو راضیاں اے یو لوگ نے صبر و رضا دے پے کر اے یو لوگ نے جڑے تسلیم و رضا دے پے کرنے اللہ دی منشا تے راضی رہندن رب دی مرضی تے چل دن اپنے آپ نو ہر امتحان لئی پیش کر دین انہاں لوگاں دے متعلق کی اللہ دا قرآن کہندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ انہاں لئی بشارتاں نے جنہاں تسلیم اور رضا نو منی ہے صبر تے عمل کیتا ہے صبر کر کے زندگیاں گزاریاں حضرت یوسف علیہ السلام نو کہندا ہے او جنہاں تینوں ویچیا سی او تا کہندے سن نسی آیا غلام ہے اے سند ویکھ کی لکھی ہے فرمایا رسید مینوں دے دے اے غلامی آڑی رسید مینوں دے دے ہن تینوں دساں او میرے رضائی بھائی نے باپ والوں سکے نے ماں والوں مترے نے بغض و حسد دی بنا دے انہاں تیرے اتیں ویچ دیتا ہے بس تو میرا نام لے میرے باپ دے نام نال جوڑ کے دلا دے بولی کہن لگا ضرور نہ لواں گا یوسف میرے لئے ایک دعا کر دے میں شادیاں تا مختلف کیتیاں لے پر اولاد کوئی نہیں اللہ منو اولاد دی نعمت نہ نواز دے تو نبیان دی اولاد دے تیریاں رگان در یعقوب نبی دا خون لے اسحاق نبی دا خون لے تو اسحاق نبی دا پتر ہے تو حضرت ابراہیم نبی دا خون تیریاں رگان دی اندر ہے میرے لئے دعا کر دے اللہ منو اولاد
اولاد دی نعمت نال نواز دے جدوں تو ہاتھ چکنے نے میرا ایمان ہے اللہ نے تیری دعا نہیں موڑ لی اے پہلیاں امتاں دا بھی عقیدہ ہے کہ نیکاں کولوں دعاواں کروانیاں چاہیدیاں اس امت دا ہی نہیں عقیدہ میں دکھانا دوسری جماعت دا علامہ لکھ دے یوسف علیہ السلام نے بازار مصر دے اندر ہاتھ چکے مولا اے مالک ابن زغر تابعدار فرما بردار مولا ان اولاد دی نعمت نال نواز دے دعائی یوسف علیہ السلام دی برکت دے نال اللہ کریم نے 20 تو زیادہ پتر حضرت یوسف علیہ السلام دی دعا دی برکت نال مالک ابن زغر نو عطا کیتے ہن بولی لگی ہے مالک ابن زغر کہندا کھانے جڑا یوسف ابن یعقوب نو خریدے گا لوگاں دی توجہ یوسف علیہ السلام دے چہرے ال سی کسے دا نام مال دھیان ہی نہ گیا ادھر بولی لگ گئی ہے مولا غلام رسول عالم پوری لکھ دین کہندے نہ خریداراں نو پتہ سی نہ بیچن والیاں نو پتہ سی مقام یوسف دا پتہ تا لگدا اگر بازار مصر دے اندر باپ یعقوب ویچن لی آ جاندے خریدن لی حضرت زلیخا جانیاں مولانا غلام رسول کہندے نے جے یعقوب قیمت کریں دے تے مل زلیخا لان دی اوہ جان دن دی ایک دید دے بدلے پر او بھی قبول نہ پیندی ماں باپ اگر زندہ انہاں دی قدر کرو اگر اس دنیا تو چلے گئے انہاں لی دعا کرو قرآن پڑھو رمضان دا مہینہ آ رہا ہے انہوں شرم و حیا نال محبت نال ادب نال گزارو بڑیاں عظمتاں بڑیاں رحمتاں برکتاں مہینہ ہے زندگی کو مرتبہ ملی ہے بار بار نہیں انہوں اچھیاں کماں گزار لو اگر کوئی نماز نہیں پڑھدا ہو کسی دا نقصان نہیں کردا اپنا کردا ہے یہ کوئی بری راہ وال چلدا ہے کسی دا نقصان نہیں کردا اپنا کردا ہے اچھی راہ دا انتخاب کرو چنگی صحبت وچ بیٹھو اچھیاں دی صحبت انسان نو چنگا بنا دیندی ہے بریاں دی صحبت انسان نو بری راہ لے جاندی ہے ایک بندہ کہندا میں پورے مہینے رمضان شریف وچ کوئی نماز قضا نہیں ہون دتی اعتکاف تے بیٹھا